اج دا کلام ہیر وارث شاہ، پنجابی دے شہنشاہ حضرت پیر وارث شاہ رحمت اللہ علیہ سرکار دا میں دوستاں دی خدمت وچ پیش کرن واسطے حاضر ہاں۔ تے جتھے جتھے وی پنجابی بھرا میرے دنیا دے کسے کونے تے وی نیں، میں اوہناں واسطے ایہہ روزانہ بلا ناغہ کتاب روٹین نال شروع کیتی ہے تے میں لے کے حاضر ہونا واں۔ گزارش ہے کہ اس کلام نوں زیادہ توں زیادہ شیئر کیتا جائے، لائک کیتا جائے، تاکہ جیہڑے ہور دوست نیں اجے تک جنہاں تک ایہہ نہیں پہنچ رہیا، ایہہ کلام اوہناں تک وی پہنچ سکے۔ تو اج دا کلام جیہڑا ہے کہ فارسی دیاں چند کتاباں جیہڑیاں زمانہ قدیم وچ مدرسیاں مسیتاں چ پڑھائیاں جاندیاں سن، اوہناں دے نام سرکار نے، اوہناں دا تعارف کروایا ہے تے ناں دسے نیں، میں پیش کر رہیا۔ اک نظم دے درس ہر کرن پڑھدے۔ نام حق تے خالق باریاں نی۔ گلستان بوستان نال بہار دانش ہو۔ طوطی نامہ تے رازق باریاں نی۔ منشیات نصاب تے ابوالفضلاں، شاہنامے او واحد باریاں نی۔ قرآن السعدین دیوان حافظ ہو۔ شیریں خسرواں لکھ سواریاں نی۔ بہار دانشاں اتے محمود نامہ، کشف اللغات وی کھول اکھاڑیاں نی۔ بدر چاچ کریمہ تے پند نامہ ہو۔ آمد نامیاں تے اللہ باریاں نی۔ درِ مجالس پڑھدے نالے جنگ نامہ، ناں جلوہ تے شیخ عطاریاں نی۔ نجات المومنین نے روشن دل پڑھدے ہو۔ چار چمن وی خوب پکاریاں نی۔ طب اکبر تے یوسفی پڑھن لڑکے، قصہ یوسف دا کڈھ ہکاریاں نی، زلیخا نال بلند آواز پڑھدے نلد من تے اعظم باریاں نی۔ ہدایا کلی کہربا دین پڑھدے، نافع انساناں منوں وساریاں نی۔ تعویذات سیفی نال فال نامہ ہو، تے نگار دانش لکھاں تاریاں نی۔ سکندر نامہ تے نال انوار سہیلی، خاتم نامہ تے صادق تاریاں نی۔ آئین اکبر اتے نگار نامہ ہو، وارث ہور متفرقہ ساریاں نی۔ تو دوستو، ایہہ اوہ کلام سی کہ جیہڑا بہت گھٹ اگے پڑھیا گیا اور سنایا گیا اور سنیا گیا ہے، کیونکہ زیادہ تر بابا جی دے شعر جیہڑے نیں اوہ فیمس شعر عوام تک، سنن آلیاں تک پہنچائے گئے۔ ہیر آکھیا جوگیا جھوٹھ بولیں، ساک ماڑیاں دے کھول لین ڈاڈھے، رانجھے آکھیا خیال نہ پوو میرے۔ اس طرح دے چند کلام جیہڑے نیں اوہ عوام تک پہنچے نیں، لیکن اسیں چونکہ تہاڈی دعاواں دے نال اور مرشد پاک دی نظر دے نال ایہہ سارا کلام شروع توں سنا رہے ہاں تے اک اک شعر سنا رہے ہاں اور انشاءاللہ سارا کلام سناواں گے۔ تسیں اس ویڈیو نوں ضرور لائک تے شیئر کرنا ہے اور ملنے آں انشاءاللہ اگلے کلام دے وچ۔ شکریہ، السلام علیکم۔